گل کردیاں کردیاں میرے آقا گفتگو فرما رہے عروہ بن مسعود نال، تے پچھے سگے بھتیجے کھڑے عروہ بن مسعود دے، حضرت مغیرہ بن شعبہ تلوار لے کے پچھے کھڑے حفاظت واسطے۔ حضور فتح مکہ والے دن وی نا، حضور دی عزت دی حفاظت صرف تلوار نال ہو سکدی۔ بس میں ایہہ پورا قرآن و حدیث میں جیہڑا پڑھیا، اوہدا نتیجہ ایہہ وے۔ لکھ میرے نال کوئی آ کے گل کرے۔ فتح مکہ والے دن وی جدوں سارا مکہ وی فتح ہو گیا سی نا، تے سیدنا صدیق اکبر اس دن تلوار لے کے حضور دے پچھے کھڑے سن۔ ہاں، نبی، ہاں، ایہہ صلاح الدین ایوبی دے دور وچ ایہہ مسئلہ اٹھیا، اسلام تلوار سے پھیلا کہ اخلاق سے پھیلا۔ صلاح الدین ایوبی کہن لگا، میں اس بحث دے وچ نہیں پینا چاہندا، لیکن میں ایہہ گل امت نوں دس کے جا رہیا کہ ہر دور وچ تلوار دی اسلام نوں لوڑ رہنی۔ بس۔ اسی اس بحث نال نہیں پینا چاہندے، لیکن جاؤ نا اخلاق سکھاؤ برما دے بت متاں نوں۔ ہاں، انہاں نے جناب، تسی انہاں کباب بنا کے بچیاں دے کھادے، جاؤ انہاں نوں کہو نا اخلاق نال سمجھاؤ انہاں نوں۔ ہاں، بچیاں دے کباب بنا کے کھادے، اک واری تاں بچیاں چیخیاں ہونیاں نا کہ محمد بن قاسم کدھر گیا؟ اگوں آواز آئی ہونی، نہیں نہیں جھلیو، ہن تلوار دا کیہڑا دور ہے، اب تو اخلاق کی بات سنو نا۔ بس کرو، ساڈے نال کھڑے ہووو۔ ہاں، تحریک لبیک یا رسول اللہ دے نال کھڑے ہووو۔ ہاں، توجہ، توجہ۔ ہاں، توجہ، توجہ، توجہ۔ میں بالکل اندروں کڈھ دیو ساریاں محبتاں۔ ہاں، محبت صرف کائنات وچ۔ اقبال کہندا، دل بہ محبوب حجازی بستہ ایم، زیں جہت بہ یک دگر پیوستہ ایم۔ میں ایتھے آیا، حضرت نے میری عزت کیتی، تسی جناب نعرے لا رہے ہو، آخر کوئی کیہڑی نسبت ہے؟ اقبال کہندا، دل لان دی اکو ہی جا وے، او حضور دی ذات ہے۔ تے فیر قیامت تک جنہاں حضور نال پیار کیتا سی، انہاں نال وی دل لا لے۔ کیوں جی؟ مغیرہ بن شعبہ پچھے کھڑے تلوار لے کے۔ ہاں جی۔ تے سگا چاچا حضور نال گل کر رہیا، سگا چاچا ہے تے بڈھا ہے، چٹی داڑھی ہے۔ انج گل کردیاں کردیاں نا، انہاں رسول اللہ دی مبارک داڑھی نوں انج ہتھ لایا۔ انہاں کہیا، جناب جان دیو، جنگ نہیں ٹھیک، صلح کر لو ساڈے نال، جان دیو۔ انج کر کے، ایہہ تہانوں پتہ ہے پنجابی چ وی خوشامد ہے۔ انج، او یار چھڈ نا، ہن داڑھی نوں ہتھ لا دتا، جان دیو، معافی، چلو چھڈو۔ پر انج ہتھ لایا نا جدوں، تے حضرت مغیرہ بن شعبہ اپنے چاچے دے ہتھ اتے نا انج دستہ تلوار دا ماریا۔ فرمایا، أخر يدك عن لحية رسول الله وألا تصل إليك۔ فرمایا، چاچے، اگرچہ تو خوشامد کر رہا ہے، لیکن میری نگاہ میں یہ بے ادبی ہے۔ حضور نے ایہہ نہیں فرمایا، توں کون ہوندا عشق دے وڈیا؟ ہاں جی، سانوں اج لوک کہندے وڈے عاشق۔ میں آکھیا جھلیا، ایہہ دسنا نہیں پیندا، عشق خود دسدا ایتھے میں عشق موجود ہے۔ ہمیں کوئی فتوے مت سکھائے۔ ہاں، ایہہ دسنا نہیں پیندا میں وی عاشق رسول ہاں، عشق خود بول کے دسدا ایتھے عشق ہے۔ ہاں، ایتھے دسنے دی ضرورت ہی نہیں ہوندی۔ میں بھی الحمدللہ مسلمان ہوں۔ کیوں جناب؟ ایہہ صحابہ نوں دسن دی نہیں سی لوڑ رہی، اوہ ہی مڑ مڑ کہندے سن، وَإِذَا لَقُوا الَّذِينَ قَالُوا آمَنَّا، ہم بھی الحمدللہ مسلمان ہیں۔ ہاں، اوہ جیہڑا دوسری پارٹی سی، اس ویلے وی ایہی کہندی، الحمدللہ ہم بھی مسلمان ہیں، ہم بھی عاشق رسول ہیں۔ تے اللہ تعالیٰ نے فرمایا، میرے حبیب، ایہہ عاشق ہوندے تے میرے نبی نال انج غداریاں کردے؟ ایہہ عاشق ہوندے تے 1.5 میل توں حضور نوں چھڈ کے آ جاندے؟ مقام شوط توں عبداللہ ابن ابی 300 بندے لے کے واپس آ گئے سی رسول اللہ نوں چھڈ۔ میں شاہ جی سبل الہدیٰ والارشاد وچ پڑھیا، امام نے لکھیا، عین اس ٹائم، عین اس ٹائم، توجہ، عین اس ٹائم جدوں 70 واری حضور تے تلوار نال حملہ ہو رہیا سی نا میدان احد وچ، عین اس ٹائم منافق مسجد نبوی شریف وچ نماز پڑھ رہے سی۔ ہن سمجھ آئی اے؟ ہاں، منافق وہی ہوتا ہے جو اپنی حساب سے حضور سے پیار کرے۔ مومن وہ ہوتا ہے، حضور حکم تاں دیو، گھوڑے سمندراں چ وی پا دیاں۔